اوے میرے آقا دا حسن و جمال سبحان اللہ سبحان اللہ نہیں ملتی یہ جگتے مثال سبحان اللہ سبحان اللہ اسا کرنا ہے آقا دا مل کے ذکر اسا کرنا ہے سونے دا رج کے ذکر جیڑا چاندہ ہے جنت چلاوے شجر ہوتے مل کے پڑے میرے نال سبحان اللہ سبحان اللہ میرے آقا دا حسن و جمال سبحان اللہ سبحان اللہ اللہ تعالیٰ نے میرے پیغمبر نے اس قدر حسین و جمیل بنایا صحیح بخاری اندر لکھے آئے سیدنا حضرت براء ابن عازب رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میں نبی پاک علیہ السلام دا چہرہ پر انوار ویکھیا تے سچی گل ہے پھر انج دا سونا چہرہ میں کسے دا نہیں ویکھیا میں نبی پاک دے وجود دی بناوٹ نو ویکھیا تے انج دی بناوٹ میں کسے دی نہیں ویکھی میرے پیغمبر دا قد مبارک نہ تے زیادہ لمبا تے نہ ہی چھوٹا اللہ دے نبی دا قد درمیانہ اور سونا قد میرے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دا حضرات محترم نبی پاک علیہ السلام دی ولادت با سعادت ہوئی میرے پیغمبر تشریف لے کر کے آئے سیدہ آمنہ نے تکیانا تے کہیں دیا نے اللہ سونیا ایڈا سونا لال تے میری آنکھ کسے دا ویکھیا ہی کوئی نہیں مکے دیا بیبیاں ویکھیا اور نہ کہ آمنہ تینوں مبارکہ خوان ایڈا سونا لال اسی کسے دا نہیں تکیا مکے دے چودریاں ویکھیا اور نہ کہ سردار عبدالمطلب تینوں مبارکہ خوان ایڈا سونا پوتا تے اسی کسے دا نہیں تکیا سردار عبدالمطلب نے ویکھیا تے خوشیاں پہ کر دینے آدھے نہیں ایڈا سونا لال تے میں کسے دا بھی نہیں تکیا حضرات محترم توجہ کرے آجے اللہ اکبر بنو صاحب دیاں دائیاں آئیاں اور نہ کہ آمنہ تینوں مبارکہ ہوڑ اسی بڑے بڑے بچے سنبھالے نے بڑے بڑے بچے لے کے جانیاں ماں پر ایڈا سونا لال اسی بھی کدی نہیں کسے دا تکیا اللہ اکبر جناب جبرائیل علیہ السلام کہندے اللہ تے نبی میں پورب بھی گیا ماں میں پچھم بھی گیا ماں میں شمال بھی گیا ماں میں جنوب بھی گیا ماں میں رب دے پیغمبرہ کل رب دے پیغام لے کے آمداریاں ماں پر سچی گالے سنیا تھوڑی مثل میں بھی کسے نو نہیں ویکھیا میں بھی کسے نو نہیں تکیا ڈنگا تے رہن والیا میری محبت تے ذرا غور کرے آجے میرا تصور کہندا ہے اللہ تعالیٰ کہندے ہونگے او مکے دے چودریو تسی کہندے ہو انج دا سونا سی نہیں ویکھیا اے میرے نبی دی والدہ اے میرے نبی دے دادا جان تسی کہندے ہو انج دا سونا سی کدی نہیں ویکھیا اے بنو صاحب دیو دائیو تسی کہندیاں جی ایڈا سونا سی کدی نہیں ویکھیا اے جبرائیل تو کہنا نبی پاک دی مثل تو کسے نو نہیں ویکھیا فرمایا تسی ویکھنا کتھوں ہے ایڈا سونا میں کائنات تے رب نے اور بنایا ہی کوئی نہیں کسے ماں نے ایڈا سونا جایا ہی کوئی نہیں ایڈا سونا بنایا سی اپنے پیغمبر نو ایڈا سونا رب سونے نو بنایا کہ سونے آندے مان ٹوٹ گئے ایڈا سونا رب سونے نو بنایا کہ سونے آندے مان ٹوٹ گئے سونے ورگا ہاں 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 آقا ورگا نہ سونا کوئی آیا تے سونے آندے مان ٹوٹ گئے میرا تصور کہندا ہے موڑ موڑ چن ویکھے آمینہ دی گلیے تیرے نالو سونی چنا او دے پیر دی تلیے جدوں چن نے تکایا تھوڑا جنہ شرمایا پھر تاریاں نو بولایا جدوں تاریاں جرمٹ پایا پھر ساریاں نے گایا
کہ سونیاں دے مان ٹوٹ گئے سونیاں دے مان ٹوٹ گئے ایویں نہ آکھیا کر اے بھابی لوگ نے اے ممدے ہی کوئی نہیں ادب کردے ہی کوئی نہیں شان بیان کردے ہی کوئی نہیں آپ تیریاں غلط فہمیاں دور کرنا چاہنا وا چڑھ چنا تے کر روشنائی نہ کر تو مان گھنیرا تیرے جائے چن نت پہ چڑھ سن چنا تیرے جائے چن نت پہ چڑھ سن سانو مدنی باج گھنیرا ایڈا سونا رب سونے نو بنایا کہ سونیاں دے مان ٹوٹ گئے کالیاں زلفاں اکھ نورانی ویکھ کے دنیا ہوئی دیوانی ویکھ کے دنیا ہوئی دیوانی جدوں زلفاں ہاں ہاں جدوں زلفاں نو چہرے تو ہٹایا تے سونیاں دے مان ٹوٹ گئے اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو سب تو زیادہ حسین و جمیل بنایا ہے حضرات محترم تسی دنیا چ بڑے بڑے سونے ویکھے ہونگے انہاں دے حسن تے نبی پاک دے حسن دے ایک فرق تواڈے سامنے عرض کراں ایتھے پتہ کی ہوندا ہے بندے نے کسے دا حسن تکیا کسے دا جمال ویکھیا بندہ اوندا دیوانہ بن گیا انج دا دیوانہ بنیا اودے پیچھے لگیا پیڑیاں ساریاں وک گئیاں گڈیاں ساریاں وک گئیاں کوٹھیاں ساریاں وک گئیاں لکھاں پتی بندہ ککھاں پتی ہو گیا برباد ہو گیا اے لوکاں نو تکن والے برباد ہوندے نے میرے آقا نو تکن والے آباد ہوندے نے جڑے نبی پاک نو تک لیندے نے انہاں نو سکون لب جاندا ہے انہاں نو قرار لب جاندا ہے میں اپنے جوش خطابت دے اندر نہیں کہہ رہا اللہ دی رحمت دے نال میں ذمہ دار سٹیج تے بیٹھا ہاں تے ذمہ داری نال گل کر رہا ہاں میرا جس مسلک دے نال تعلق ہے جس جماعت دے نال تعلق ہے ایتھے گلاں ذمہ داری نال کیتیاں جاندیاں نے حدیث پاک تے غور کریا جے سیدنا حضرت سبحان رضی اللہ تعالیٰ میرے پیغمبر دے کول آئے اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم مینوں تواڈے نال بڑا پیار ہو گیا ہے بڑی محبت ہو گئی ہے اللہ دے نبی میری کیفیت انج دی بن گئی ہے جدوں میں اپنے گھر چلا جانا وا تے اپنے کام کاج اندر لگ جانا وا اللہ دے نبی میں بے چین ہو جانا میں بے قرار ہو جانا تے جدوں میں تواڈے کول آ جانا وا تواڈا چہرہ پرانوار تک لینا وا تے مینوں سکون لب جاندا ہے مینوں قرار مل جاندا ہے اللہ دے نبی تواڈی زیارت ہی میرے دل دی تسکین ہے تواڈا دیدار ہی میرے دل دا قرار ہے اللہ اکبر کی پتہ لگیا میرے نبی نو تک کے لوکاں نو سکون حاصل ہوندا ہے حضرت زبان فرماندے نے اللہ دے نبی ایک گل سوچ کے میں بڑا پریشان ہو جانا فرمایا کی گل ہے اللہ دے نبی اللہ دا فیصلہ ہے اللہ تعالیٰ دا قانون ہے ہر جہاندار چیز نے موت دا ذائقہ چکھنا ہی چکھنا ہے ایک دن آنا ہے کہ میں بھی فوت ہو جانا ہے اللہ دے نبی تسی بھی دنیا تو رخصت ہو جانا ہے سونے ہو میں اس گل تو پریشان ہاں تانوں تے اللہ مقام محمود عطا کرے گا میں گناہگار بندہ ہاں میں خطا کار بندہ ہاں اللہ اکبر پتہ نہیں جنت دی کیڑی نکر اندر ہوواں گا سونے ہو اس گل نو سوچ کے پریشان ہونا وا کہ جنت وچ جا کے اگر مینوں تہاڈا دیدار ہی نہ لبیا تے مینوں سکون کیویں آئے گا تہاڈی زیارت نہ لبی تے مینوں قرار کیویں آئے گا صحابی رسول دی محبت تو ہی میں صدقے جاواں کہن دا مطلب صحابی دا پتہ کی ہے سونیا مینوں جنت وچ جا کے بھی سکون نہیں لبنا جڑا سکون تہاڈے دیدار وچ لبدا ہے تہاڈی زیارت وچ لبدا ہے اللہ دے نبی میں پریشان ہاں حضرات محترم کائنات دے رب نو نبی پاک دے صحابی دی محبت دا انداز ایڈا چنگا لگیا اللہ تعالیٰ نے آسمان تو قرآن پاک نازل فرمایا اور پوری دنیا دے لوگاں واسطے قانون بنا دیتا اللہ فرماتے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ والصديقين والشهداء
والصالحین وحسن اولئک رفیقا۔ اللہ رب العالمین فرماتے نے سونیا اپنے صحابی نو بھی دس دیو، لوگاں نو اعلان کر دیو، جیڑا جیڑا بندہ اللہ تے اللہ دے رسول دی اطاعت کرے گا، اللہ تے اللہ دے رسول دی فرما برداری وچ زندگی گزارے گا، کائنات دا رب نو اپنے انعام یافتہ لوگاں شامل کر لوے گا۔ اللہ جی کون نے انعام یافتہ؟ اللہ فرماتے نے من النبیین، انبیاء اللہ دے انعام یافتہ، اللہ اکبر، صدیقین، صدیقین بھی اللہ دے انعام یافتہ، والشہداء، شہداء بھی اللہ دے انعام یافتہ، والصالحین، صالحین بھی اللہ دے انعام یافتہ، وحسن اولئک رفیقا۔ اللہ فرماتے ہیں جڑا میرے نبی دا تابعدار بنے گا انہوں میں سے باقیدہ لوگاں دا ساتھ دیاں گا جنہ دے ساتھ ورگا اور ساتھ ہے ہی کوئی نہیں۔ اللہ اکبر، کی پتہ لگیا جیڑا میرے پیغمبر دی تابعداری وچ زندگی گزارے گا اللہ انہوں جنت بھی دے گا، تے جنت وچ نبی پاک دا پڑوس بھی دے گا، نبی پاک دا گوانڈ بھی دے گا۔ لہذا میرے مسلمان بھائیو، نبی پاک دی اطاعت و فرمانبرداری دی اندر زندگی گزارن والے بن جو۔ غور کریا جے جڑی گل میں دستا پیاں وا اس حدیث مبارکہ تو کی سمجھ آئیے؟ میرے نبی نو اللہ نے انج دا جمال عطا کیتا کہ جیڑا تکدا ہے انہوں سکون لبدا ہے، جیڑا ویکھدا ہے انہوں قرار لبدا ہے۔ اللہ اکبر، مینوں بابا جی یاد آئے، بابا جی علی محمد سمسام رحمت اللہ تعالی علیہ، میری جماعت دے بزرگ نے کمال دی ترجمانی کی تھی ہے۔ آپ فرماتے نے میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بھکھڑا، ویکھاں تے کٹ جائے دکھڑا، ہو جائے غرا دل سکڑا، ٹھار جانے اکھیاں میریاں جو سپنے آنے کہریاں، کوئی چہرے نو تلوار کہے تلوار دی کوئی تار کہے، کوئی بدل دا لشکار کہے کوئی بجلی دا چمکار کہے، میں چن کا انصاف نہیں، میں چن کا غم انصاف نہیں، چن دات چہرہ صاف نہیں، چن دات چہرہ صاف نہیں، چن آپ بھکھا دید دا پاجلا کے آوے عید دا، ات چن نو پوچھ دا کونے سورج دی نیویں تونے، اوے جا پوچھ لے خبشی بلال نو جس ڈٹھئی آمینہ دے لال نو۔ اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو پوری کائنات تو ود کے سونا بنایا ہے، سورج سونا ہے، میرے نبی تو ود کے کوئی سونا نہیں۔ حضرات محترم سورج دی دوسری خوبی تے غور کرے آجے، سورج دیاں اندھیریاں دا خاتمہ ہوندا ہے، راتاں دینے چ کنورٹ ہو جاندیاں نے۔ اللہ اکبر، سراج منیر دی گل سن لو، اس سورج دیاں اندھیرے مکے نے، اس سورج دیاں نال جہالتاں مکیاں نے، اس سورج دیاں نال اللہ تعالیٰ نے کفر و شرک دا خاتمہ فرمایا ہے۔ آقا فرماتے نے وانا الماحی، ایک میرا نام ماحی ہے، الذی یمحو اللہ بی الکفر، اللہ تعالیٰ نے مینوں ماحی بنایا ہے، یعنی کفر و شرک دا گندی رسومات دا خاتمہ کرنے واسطے بھیجیا ہے۔ حضرات محترم، اللہ فرماتے نے هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین۔ مولا کریم فرماتے ہیں اسی اپنے پیغمبر نو امی لوگاں ول گلایا، جڑے لوگ ان پڑھ لوگ سن انہاں نو شعور کوئی نہیں سی، اسی انہاں ول اپنے پیغمبر نو بھیجیا تے بھیجیا کادے لئیے؟ فرمایا یتلو علیہم آیاتہ، انہاں نو ایتاں پڑھ پڑھ کے سنان، ویزکیہم تزکیہ کرنے اس معاشرے دا، ویعلمہم الکتاب والحکمہ، فرمایا انہاں نو ایک معلم استاد بن کے کتاب و حکمت دی تعلیم دیون، وَإِن
کانوا من قبل لفی ضلال مبین. میرے پیغمبر دی آمد تو پہلا گمراہیاں ہی گمراہیاں سن. نبی پاک دی آمد تو پہلا جہالت ہی جہالت سی. میرے نبی دی آن نبی پاک دی آن تو پہلا انہاں دی اندر اللہ اکبر حضرات محترم فتنہ تے فساد سن. بڑیاں بڑیاں جہالتاں مشرکین مکہ دے اندر سن. حضرات محترم موٹیاں موٹیاں چار جہالتاں انہاں اندر. نمبر ایک یہ اللہ دا حق بتاں دے سامنے رکھیا کردے سن. نظر نیاز بتاں دے سامنے, صدقہ خیرات بتاں دے سامنے, منت منوتی بتاں دے سامنے, سجدہ رکوع بتاں دے سامنے. اللہ اکبر شرک کردے سن, اللہ دی ذات نال تے سریام کردے سن. نمبر دو انہاں دے اندر قتل و غارت بڑی عام سی. نکی نکی گل تے بندہ مار دیندے سن, صلح نہیں سی کردے. نمبر تین بے حیائی بڑے عروج تے سی, کسے دی ماں بہن بیٹی دا کوئی حیا نہیں انہاں اندر. نمبر چار اپنیاں بیٹیاں نو زندہ ہی مٹی وچ نپ دیا کردے, بڑے سخت دل ہو چکے سن. اللہ اکبر. پھر میرے کریم آقا آئے, میرے پیغمبر دی آمد ہوئی. اے جناب انج گڑے چ ڈگے پیسن جہالت دے گڑے اندر. پھر میرے کریم آقا آ گئے, رؤوف و رحیم نبی آ گئے, رحمت للعالمین نبی آ گئے, خاتم النبیین پیغمبر آئے. علامہ اقبال رحمہ اللہ فرماتے نے حضور آئے تو سر آفرینش پا گئی دنیا. حضور آئے تو اندھیروں سے نکل کر روشنی میں آ گئی دنیا. ستے چہروں کا زنگ اترا, تجھے چہروں پہ نور آیا. حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا. نبی پاک علیہ السلام دی آمد تو پہلا گمراہی اور جہالت ہی جہالت. نبی پاک تشریف لے آئے. اے ویکھیا جے نبی پاک علیہ السلام سراج منیر بن کے آئے. جدوں سورج چڑھے تے اندھیرے دا خاتمہ ہوندا ہے. سراج منیر آیا, جہالتاں دا خاتمہ ہویا ہے. تے کیویں ہویا ہے؟ کدی پڑھ کے سنایا کرنا, لوکاں نوں دسیا کر. اے مشن مصطفی, اے منہج مصطفی, اے مقصد آمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم. ڈنگا تے رہن والے ہو, تسی مولویاں کولوں جشم دیاں بڑیاں گلاں سن لیاں نے, تسی جشم دیاں ریلیاں بھی ویکھیاں, تسی جشم دے جلوس بھی ویکھے, تسی جشم تے لوگاں نوں قصیدے پڑھدیاں بھی ویکھیا. ہن ذرا نبی پاک دے مشن تے بھی غور کریا جے. کاش کے امت دے جڑے رہنما بنے نے او لوکاں نوں آمنہ دلال دا مشن بھی دسن لگ جان, حضور دی آمد دا مقصد بھی بیان کرن لگ جان. سن نبی پاک دی آمد دا مقصد کیے, یتلو علیہم آیاتہ, لوکاں نوں قرآن پڑھ پڑھ کے سنانا, ویزکیہم اور تزکیہ کرنا, ویعلمہم الکتاب والحکمہ, کتاب و حکمت دا درس دینا. اے نبی پاک دی آمد دا مقصد ہے. مگر میں حیران ہو جانا وا, انج دے کلپ ویکھن نوں ملدے نے. ایڈی وڈی پگ بنی ہے مولوی نے تے کہندا ہے جڑے وہابی لوگ بڑے عجیب نے, قرآن پڑھی جاندے نے, لوکاں نوں مشرک قرار دتی جاندے نے. تے ساڈے بابے سرنگیاں وجا کے مومن بناندے سن, ڈھولکیاں وجا کے مومن بناندے سن. میں تے اس بندے تے حیران ہاں جن نے تینوں خطیب سمجھ لیا ہے, جن نے تینوں عالم دین سمجھ لیا ہے تے ممبر رسول تے بٹھا چھڈیا ہے. تینوں اینا بھی نہیں پتا اوے قرآن سنانا تے آمنہ نڈال دا مشن ہے, قائدہ پڑھ پڑھ کے سنانا تے نبی پاک دا منہج ہے. کدی تو پڑھی ہوندا رب دا قرآن, کدی تو سمجھی ہوندا رب دا قرآن, کدی تو پڑھ کے سنایا ہوندا رب دا قرآن. تینوں پتہ لگدا کہ کملی والے دا مشن کی ہے. آدرا میں تینوں اللہ دا قرآن سنانا. اے یہود فوت دی ادنا دے چوکیدار کو سنو رب دا قرآن. میں نبی پاک دا منہج بیان کراں. حضور آئے تے جہالتاں دا خاتمہ ہویا ہے. میرے پیغمبر نے ویکھیا انہاں چ سب تو بڑی تے سب تو پہلی جہالت ہے کہ اللہ دا حق بتاں دے سامنے رکھ دے نے, نہ لات منات تے عزا دی پوجا کر دے نے. میرے نبی نے پھر عقیدہ توحید بیان کیتا, اللہ دی وحدانیت نو بیان کیتا. اللہ اکبر. سنیا جدرا, اعوذ باللہ من الشیطان الرجیم, بسم اللہ الرحمن الرحیم, قل هو اللہ احد اللہ الصمد, لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. ہدے فرمایا قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع
تنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير انك على كل شيء قدير. ہتے فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء حکیما انہ علیم قدیر. ہتے فرمایا وما تشاؤون الا ان یشاء اللہ رب العالمین. ہتے فرمایا یا ایھا الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک. ہتے فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لکم فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون. ہتے فرمایا تبارک الذی بیدہ الملک تبارک الذی بیدہ الملک تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر. پیغمبر نے قرآن پڑھ پڑھ کے سنایا، آیتاں پڑھ پڑھ کے سنائیاں، عقیدہ توحید سمجھایا. میں ترجمہ کرن لگا ان آیتاں دا. حضرات محترم فرمایا لوگو اللہ ایک ہی ہے، اللہ بے نیاز ہے، اللہ دی اولاد بھی نہیں، رب العالمین دے والدین بھی نہیں، اللہ خالق و مالک دا کوئی ہمسرسانی نہیں. اللہ پتہ ہے کون ہے؟ قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء. اے زمین و آسمان دی شہنشاہی کلے رب کولے، جنوں چاہے زمین دی بادشاہی دے دے تے جدے کولو چاہے لے لوے، جنوں چاہے عزت دے تے جنوں چاہے ذلیل کر دے وے. ڈنگا تے رہن والے آ جنوں رب عزت دے وے اونوں کوئی ذلیل نہیں کر سکدا، جنوں رب ذلیل کر دے وے اونوں کوئی عزت نہیں دے سکدا. اے خیراں اللہ دے ہتھ اندر، اختیار ہاتھ دا مالک اللہ ہے. للہ ملک السماوات والارض. فرمایا زمین بھی رب نے بنائی، آسمان بھی رب نے بنایا. اللہ قادر ہر چیز بنانتے، جنوں چاہے تیاں ہی تیاں دے وے، جنوں چاہے پتر ہی پتر دے وے تے جنوں چاہے رلویں ملویں دے وے تے جنوں چاہے کچھ بھی نہ دے وے. اے اللہ دے اختیارات نے. اللہ دی قسم ڈنگا تے رہن والیا کتنے اللہ دے نبی ایسے گزرے جنہاں نو اللہ نے اولاد دی نعمت عطا کیتی. کنے رب دے ولی ایسے گزرے جنہاں نو اللہ نے اولاد دی نعمت عطا کیتی. اے پیر علی اجویری رحمت اللہ تعالی علیہ لاہور والی سرکار لوگ داتا کہندے نے مگر داتا میرے اللہ دی صفت ہے. حضرات محترم پڑھ کے دیکھو انہاں دی سوانی عمری. حضرات محترم اولاد دی غرض دے نال انہاں کئی شادیاں کیتیاں مگر اللہ دیاں مرضیاں نے اللہ تعالی نے کوئی بچہ نہیں عطا کیتا. نہ بیٹا دیتا ہے نہ بیٹی دیتی ہے. آج بھی تینوں عقیدہ توحید نہ سمجھ آیا تے کدوں تینوں عقیدہ توحید سمجھ آئے گا. اے لوگ کہندے سن اے داتا صاحب نے فلاں مشکل کشا ہے، فلاں حاجت روا ہے، فلاں دستگیر ہے، فلاں غوث اعظم ہے. آج بھی نہیں پتہ لگا کہ کون مشکل کشا ہے. سیلاب آیا تیرے ملک پاکستان اندر، لاہور دیاں کنیاں کلونیاں ڈوب گئیاں پانی دریا دے اندر. حضرات محترم داتا صاحب کچھ بھی نہ کر سکے. میں یوتھ فور دا جناب ادنا چوکیدار ہاں. اسی پہنچے لوگاں دی خدمت واسطے قصور دے کنے علاقے دریا دی ضبط دے اندر آئے. بابا جی بلے شاہ کچھ نہ کر سکے. پاک پتن دے علاقے آج بھی دریا ستلج دی جناب اللہ اکبر. حضرات محترم کہرے دے اندر بابا جی فرید کچھ نہ کر سکے رحمت اللہ علیہ. اے
جناب شور کوٹ دے علاقے وچ جانا سلطان بہو رحمت اللہ علیہ دا دربار ہے تسی ویکھیا فیس بک تے اجے جناب سیلاب دا آغاز ہی ہویا سی انہاں نے مٹی دے بورے پر کے دروازے تے رکھ دیتے ایک قادری بند کیتا جے دروازہ اللہ اکبر کہندی اندر پانی نہ ٹر جائے قبر تک پانی نہ پہنچے اج بھی نہیں سمجھ آیا کیتا ہے توحید اوے جڑی اپنی قبراں دی حفاظت نہ کر سکن او لوکاں دی مشکل کشائی نہیں کریا کر دے او لوکاں دی حاجت روائی نہیں کریا کر دے جنوں خود مشکل آون او نہیں مشکل کشا ہوندا جو حاجت مند خود ہووے او نہیں حاجت روا ہوندا اج بھی ویلا عقیدہ توحید سمجھ لے ہن دروازہ تے بند کر دتا گیا باو سلطان رحمت اللہ علیہ دا ہن کتھے جان گے منگن والے کتھے جان گے سوال کرنے والے اللہ اکبر ہن اللہ والی گلی ہے اوے تینوں پہلے کیوں نہیں یاد رہندا میرا رب ہوئے جنہیں اعلان کیتا ہے وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین مانگ میرا بندہ تو میرے کو سوال کر صبح مانگ میں صبح عطا کرا شام نو مانگ میں شام نو تیریاں سنا رات نو مانگ میں رات نو تیریاں سنا اللہ اکبر مگر ساڑھے بندے بڑے عجیب نے حضرات محترم کئی بندے جدے نے نہیں جی اللہ ڈائریکٹ سندا ہی نہیں فلان دے ذریعے سندا ہے اللہ تعالی ڈائریکٹ سندا ہی نہیں اللہ اکبر فلان دی سفارش نال سندے نے اکھے کوٹھے تے چڑھنا تے پوڑیاں دی لوڑ پیندی ہے اکھے جناب کسی افسر نو ملنا تے اوندے پیے نو ملن دی لوڑ پیندی کنج دیاں مثالاں دینا یا ایھا الانسان ما غرک بربک الکریم کیڑی چیز نے تینوں دھوکے وچ پا دیتا ہے بندے رب دے معاملے چ دھوکے چ پے گیا ہے ونحن اقرب الیہ من حبل الورید ایتھے اللہ تیری شارگ تمہیں قریب ہے دس مینوں ایتھے کیڑیاں پوڑیاں دی لوڑ ہے دس ایتھے کیڑیاں سفارشاں دی لوڑ ہے بڑا عجیب بندہ ہے اللہ فرماتے نے الذی خلقک فسواک فعدلک او میرے بندے میں تینوں انسان بنایا میں تینوں تخلیق کیتا میں تینوں بنایا سجایا پھبایا برابر برابر بنایا اللہ اکبر دس نہ ایمانداری نال اے کتے تے کڑے کوڑے تے کھجر تے گدے تے کیڑے مکوڑے کنے بنائے انہاں دا مالک و خالق اللہ نہیں کائنات دا رب ہی مالک و خالق ہے مینوں دس نہ تو کیڑا رکا لکھیا ہے تو کدی سفارش پوائی ہے کہ اللہ نے تینوں انسان بنایا ہے بغیر منگن دے بغیر کہن دی اللہ نے تینوں انسان بنایا آج کہنا اللہ سندا ہی نہیں اللہ نے تیری ماں دے پیٹ اندر ایک پانی دے قطرے نو قرار بخشیا انہوں اللہ نے ایک جناب خون دا لوتھڑا بنایا انہوں ایک بوٹی دا گوشت دا ٹکڑا بنایا وہ دیتے تیرا پرنٹ سجایا ناک بھی بنایا اکھاں بھی بنائیاں کان بھی بنائے ہاتھ بھی بنائے پہر بھی بنائے تے بیک میرے رب دی کاراگری پتہ تیری ماں نو بھی نہیں لگن دیتا ہے کوئی انج دی ماں دنیا اندر جڑی کبھی اج میرے دے پتر دیاں لتاں دیاں ہڈیاں تیار ہویاں اج پیراں دیاں ہڈیاں تیار ہویاں اج ہتھاں دیاں ہڈیاں تیار ہویاں کدی میرے رب دیاں قدرتاں تے غور تے کریا کر کٹا نہ شکرا جملہ بولنا ہے اللہ میری سندا ہی نہیں اوے دس میرا بندہ اللہ تعالیٰ کہندے او میرے بندے دس نہ کنے تینوں دھوکھے وچ پا چھڈیا ہے اے ویکھ رب دیاں کاراگریاں اوے تھلے والا ماس اللہ نے اور بنایا ہے اُتے والا اور بنایا ہے جڑا پیراں تے لایا او تیرے پیٹ تے نہیں لایا جڑا پیٹ تے لایا او تیرے چہرے تے نہیں لایا اکھاں تیریاں اللہ سر دے پیچھے لا دیندا تے کون پوچھن والا سی ہاتھ تیرے اللہ پیٹ تے لا دیندا تے کون پوچھن والا سی اللہ فرماندے نے فی ای صورت ما شاء رکبک اللہ فرماندے میں تینوں سجا کے بنایا پھبا کے بنایا برابر برابر جتھے جڑی چیز سونی لگی میں اوتھے بنائی دس میرا بندہ ماں دے پیٹ اندر جدوں تینوں بولن دا پتہ ہی نہیں سی اودوں تینوں روزیاں کون پہنچاندا سی تو ماں دے بدن وچوں باہر آیا تینوں بولن دا ول نہیں سی آندا کون تینوں روزیاں عطا کردا سی الم نجعل لہ
عینین ولسانا وشفتین وہدیناہ النجدین۔ کون کائنات دا رب جن نے تینوں اکھاں عطا کیتیاں؟ کیڑے مالک نے تینوں ہونٹ عطا کیتے؟ جن نے تیری ماں دی چھاتی اندر تیری خوراک دا بندوبست کیتا؟ اج بولن جو گاؤ گیا تیاں نہ میری رب سندا ہی نہیں۔ اللہ مینوں جناب فلان دے ذریعے دیندا ہے، کڈا نہ شکر ہو گیا۔ یا ایھا الانسان ما غرک بربک الکریم، کیڑی چیز نے تینوں دھوکے وچ پا دیتا ہے؟ اللہ فرماندے نے میرے بندے میں تینوں بنایا، میں تینوں کھلایا پلایا، میں تیری دنیا دا نظام چلایا۔ یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم، میرا بندہ میری عبادت کریا کر، سجدہ میرے سامنے، نظر نیاز میرے نام دی، منت منوتی میری بارگاہ دی اندر، میں حقدار ہاں عبادت دا، میری ذات دا بھی کوئی شریک نہیں، میری صفات دا بھی کوئی شریک نہیں، عبادت وچ بھی میرا کوئی شریک نہیں، میری عبادت کرنی میرا بندہ۔ اللہ اکبر، اللہ فرماتے ہیں میری عبادت کر کیونکہ میں تینوں پیدا کیتا۔ والذین من قبلکم، کلا تینوں ہی نہیں بلکہ جتنے پہلے گزر گئے اے جنہاں نوں مشکل کشا تے حاجت روا تے دستگیر کہنا ہے، انہاں نوں ہی میں ہی پیدا کیتا ہے، میرا عبادت گزار بن۔ الذی جعل لکم الارض فراشا، دس میرا بندہ زمین نو فرش کنے بنایا؟ والسماء بناء، دس میرا بندہ آسمان نو چھت کنے بنایا؟ وانزل من السماء ماء، دس آسمان تو بارشاں کون وساندا ہے؟ فاخرج به من الثمرات رزقا لکم، دس زمین دی چھاتی نو چیر کے ایدے وچوں روزیاں کون اگاندا ہے؟ فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون، فرمایا میرے بندے اللہ تو چنگی طرح جاننا ہے انہاں ساریاں چیزاں دی اندر میرا کوئی شریک نہیں، لات بھی نہیں، منات بھی نہیں، عزا بھی نہیں، حبل بھی نہیں، ود بھی نہیں، سوا بھی نہیں، یعوق بھی نہیں، نہ کوئی کرنی والا، نہ کوئی پرنی والا، نہ کوئی حجر والا، نہ کوئی شجر والا، نہ کوئی قبر والا، مشکل کشا بھی اللہ، حاجت روا بھی اللہ، دستگیر بھی اللہ، غوث اعظم بھی اللہ، لاجپال بھی اللہ، گنج بخش بھی اللہ، رنج بخش بھی اللہ، پوری کائنات دا نظام چلان والا اللہ ہے جڑا ازل تو کلا ہے۔ میرے پیغمبر دی دعوت ہے، نبی پاک علیہ السلام دا پیغام ہے، قولوا لا الہ الا اللہ، لوگو ایک رب نو اپنا الہ منو۔ میرے پیغمبر نے جہالت دا خاتمہ کیتا کہ لوگ اللہ دی ذات نال شرک کرتے سن، آپ نے فرمایا لوگو شرک نہیں کرنا، اللہ وحدہ لا شریک ہے، اللہ تے ایمان لے آنا ہے۔ کی پیغام دیتا ہے دنیا والیاں نو؟ اوے ایک رب کولوں مانگے، اچھی کہو سبحان، ایک رب کولوں مانگے او دے کولوں کا دی سانگے، ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا، تیری گل بن جانی تینوں لگ جانے رنگ، ایک باری او دے در اتے آ بندیا۔ میرے ول ویکھیا جے انگلاں دے پورے کیویں رب نے جوڑے، پرنٹ الگ نے ڈیزائن الگ نے، پانی دے قطرے تو انسان بنایا، نقش الگ نے تے نین الگ نے، وہ چھڑ شرک دی جھری ساری او دی کاراگری، او دے جہیا کاریگر کوئی وخا بندیا۔ حضرات محترم جلسہ ختم ہونا ہے، تسی گھرانو جانا ہے، لوگاں نے پوچھنا ہے، رات مولانا عبد المنان صاحب نے جلسہ کرایا، الطاف فرمان شاہ صاحب آئے سن، اللہ اکبر، لوگاں نے محفل سجائی سی، دوروں دوروں خطبہ آئے کی دس کے گئے۔ میرے علماء دے پیغام بھی یاد رکھے آجے، فقیر دا میسج بھی پلے بن لو۔ ایس فقیر دے بارے تانوں کوئی پوچھے سائی وال تو آن والا پردیسی کی کہندا سی اور کوئی گل نہ یاد روے، اکو گل دس دیا جے، تیلی آس مدنی رات کہندا پیا سی ایک رب کولوں مانگ ہے، ایک رب کولوں مانگ او دے کولوں کا دی سانگ، ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا۔